اکھ دی نعمت اکھ اتنی قیمتی شے اتنی عظیم نعمت ہے اللہ ذوالجلال نے جے تینوں عطا فرمائی ہے اور اس سے قیمتی کنی اثر اندازہ کرے آجے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آپ فرما دینے جس بندے نو اللہ ذوالجلال اپنیاں دو نعمتاں چھین کے آزمائے تے بندہ اس نعمت دے چھین جان تے صبر کرے تے اللہ ذوالجلال نو اپنا بدلے وچ جنت عطا فرما دیں گے سبحان اور وہ نعمتاں کیڑیاں نے دو اکھاں نبی علیہ السلام نے فرمایا جس بندے کو لو اللہ اکھاں دی دولت کھولوے یعنی پہلا بنائی ٹھیک ہے بعد دے اندر آزمائش آ گئی ہے خدا نخواستہ بعد دے اندر کوئی امتحان آ گیا کوئی چوٹ لگ گئی کوئی بیماری آ گئے کوئی پریشانی آ گئے اللہ نے اکھاں دی بنائی کھولئی ہے میرے آقا علیہ السلام فرماندے نے او بندہ اس بیماری تے صبر کر دے یعنی اکھاں دی بینائی ختم ہون تے صبر کر دے اللہ ذوالجلال دا وعدہ اللہ انو اے دے بدلے جنت عطا فرما دیں گے اتنی بڑی نعمت اللہ ذوالجلال ولی کرام دے جے اللہ چھین لوے تے اے دے بدلے جنت دیاں بہاراں نصیب ہو جانیاں نے